ٹھیک ہو. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وعلی اصحابہ وازواجہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید فیہا یفرق کل امر حکیم. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ لَمِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. تمامی احباب ذوق اور شوق دے نال ایک دفعہ بآواز بلند سونے تے سونا جیا درود و سلام دا نظرانہ پیش فرماؤ. والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. کوئی زبان خاموش نہ روے با آواز بلند الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیکہ یا خاتم النبیین والحمد للہ رب العالمین. ہن رب دے در تے ہن رب دے در تے چا سر کو جھکا ہن رب دے در تے چا سر کو جھکا گزر وے سی ویلا پیچھے کر سے کیا ہن رب دے در تے چا سر کو جھکا گزر وے سی ویلا پیچھے کیسے کیا اور ہکلڑی قبر وچ تینڈی جانے ہو سی ہکلڑی قبر وچ تینڈی جان ہو سی معزتم تے کپڑا دو گز نال ہو سی معزتم تے کپڑا دو گز نال ہو سی قبر آ کسی میں کو قبر آ کسی میں کو ہستی بکھا گزر وے سی ویلا
جتھے تے کجوب جوانی تھے نازے تائیں واسطے تے کو بھول گئی نماز تائیں واسطے تے کو بھول گئی نماز لکھاں کڑیاں گبھرو لکھاں کڑیاں گبھرو گئی مٹی کھا گزر وے سی ویلا پیچھے کیسے کیا اج زمینہ تے مان کرنا لیا جاگیراں تے مان کرنا لیا مربیاں تے مان کرنا لیا جنے ویلے رب العالمین دی بارگاہ جائے گا کیڑا منہ لے کے جائے گا نبی دے غلام نے کتنا پیارا جملہ لکھے آئے کہ سبا ٹر ہی وجڑا امیرہ فقیرہ سبا ٹر ہی وجڑا امیرہ فقیرہ اتھے کم نیا سن جیدادہ جگیرہ اتھے کم نیا سن جیدادہ جگیرہ امیرہ غریبہ امیرہ غریبہ دی اکو ہی جا گزر وے سی ویلا پیچھے کیسے کیا آہوڑ رب دے دیتے چا سر کو جھکا گزر وے سی ویلا پیچھے کیسے کیا حمد و ثنا تو بعد اور حضور تاجدار کائنات فخر موجودات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس دے ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد میرے انتہائی واجب الاحترام برادر مکرم غلام شبیر صاحب انتہائی عزت و تکریم دے لائق جناب قبلہ محمد کیسر گورایا صاحب محمد رضوان بھٹی صاحب اور جناب قبلہ محمد جاوید صاحب اور دیگر اس علاقے دے عزیز دوستوں بزرگوں ساتھیوں اور قرب و جوار جو تشریف لے کے آن والے میرے مہمان دوستوں آج دی یہ خوبصورت محفل آج دا پروگرام برادر مکرم محمد جاوید صاحب آپ دے بیٹے محمد احمد انہاں دے سال ثواب دے حوالے نال انعقاد پذیر ہے میں دعا کرنا وا کہ خالق کائنات مالک کائنات راز کے کائنات اس مختصر جائے وقت دے اندر میں نو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میرے بیان کرنے تو بعد آپ لوگاں دی سماعت کرنے تو بعد اللہ کریم اساں دوواں گھرانوں عمل دی بھی توفیق عطا فرمائے آپ حضرات دا زیادہ وقت نہیں لینا تھوڑی جی توجہ میرے آل رکھنی اولاد ایک اللہ دی بہت بڑی نعمت ہے اللہ کسے نو اولاد دا دکھ اور غم نہ دے وے اے او دے کولو پوچھو جدا جوان ٹر جائے لیکن اسلام ایک مکمل ضابطہ حیات ہے میرے کریم آقا دا فرمان پڑھو سرکار نے فرمایا کہ جس ویلے اللہ کریم کسی بندے دے جوان بیٹے دی روح نو قبض کردہ ہے نا تے اللہ فرماندہ ہے او میرے فرشتے ہوں جی مولا فرمایا تسی میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا مولا کیتا فرمایا میرے بندے دے جگر دے ٹکڑے دی روح نو قبض کیتا فرمایا مولا کیتا فرمایا جنہ ہتھاں دے نال میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا نے نا انہاں ہتھاں دے نال ہون جنت وچ او دے واسطے ایک محل بھی تعمیر فرما خود اندازہ لاؤ جیڑا بندہ رب دی رضا واسطے صبر کر جاوے
اور رب دی رضا واسطے پڑھ جاوے انا للہ و انا الیہ راجعون کہ اسی بھی اللہ واسطے ہاں تے اللہ دی طرف ہی لوٹ کے جانا ہے۔ اج دی رات بڑی مقدس رات ہے، خوش نصیب وہ لوگ نے جنہ دی زندگی چ اج دی رات پھر آئی۔ اللہ نے قرآن میں فرمایا فیہا یفرق کل امر حکیم، ہر حکمت بھرے کام دا فیصلہ اج دی رات نو ہوندا ہے۔ اس رات دے مختلف نام نے، تفسیر کبیر، تفسیر در منصور اور متعدد تفاسیر دے اندر ہے۔ اس رات دا ایک نام ہے لیلۃ المبارکہ، برکت والی رات۔ ایک ادا نام ہے لیلۃ القدر یعنی قدر والی رات۔ ایک اس رات دا نام ہے لیلۃ البرات، چھٹکارے والی رات۔ ایک اس رات دا نام ہے لیلۃ السخ، کھاتے والی رات۔ اس رات نو لکھیا جاندا ہے کہ انسان نو کتنا رزق ملنا، کتنی اولاد ملنی، کتنی صحت ملنی۔ تے کئی میرے بھرا اے سوال کردے نے کہ استاد جی جڑا قسمت وچ لکھیا ہوئے او تے ٹل نہیں سکدا، جڑا لوح محفوظ تے لکھیا ہوئے او کدی مٹ نہیں سکدا۔ میں آکھیا او قرآن پڑھو، اللہ دا قرآن آتا ہے یمحو اللہ ما یشاء و یثبت، اللہ جے دے واسطے چاہندا ہے مٹا بھی دیندا ہے تے جے دے واسطے چاہندا ہے ثابت رکھدا ہے۔ اج دی رات رب دی بارگاہ چ جھک کے جیڑا نہیں لکھیا او لکھوا لو تے جیڑا تھوڑا لکھیا ہے اونوں مٹوا لو۔ اج دی رات کھاتے والی رات ہے، فیصلے والی رات ہے۔ میرے کریم آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ، محبوبہ محبوب کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ فرماندیاں کہ آمنہ دے لال نے فرمایا 4 راتاں اے جئیاں نے جس وچ اللہ خیر دے دروازے کھول دیندا۔ کتنیاں راتاں؟ اچھا بولو، کتنیاں راتاں؟ 4، جس وچ اللہ رب العالمین خیر دے دروازے کھول دیندا ہے۔ عرض کی تھی کیڑی کیڑی رات؟ میرے آقا نے فرمایا نمبر 1 عید الفطر دی رات، نمبر 2 عید الاضحیٰ دی رات، نمبر 3 عرفہ دے میدان جڑے حاجی رات گزار دینے شب عرفہ، اور چوتھے نمبر تے 15 شعبان دی رات۔ اس رات نو اللہ خیر دے دروازے کھول دینا ہے۔ بلکہ حدیث دے لفظ نے کہ میرے آقا نے فرمایا اللہ کریم آسمان دنیا جویں دی شان ہے، آسمان دنیا تو مراد ہے پہلے آسمان تو بھی تلے، اللہ زمین دے اتنے قریب ہوندا ہے، اتنا قریب ہوندا ہے۔ میرا رب العالمین فرماندا ہے حل من مستغفرن، ہے کوئی معافی منگن والا، ہے کوئی رزق منگن والا، ہے کوئی صحت منگن والا؟ ارے منگنا تیرا کام ہے، عطا کرنا رب العالمین دا کام ہے۔ عرض کی تھی یا رسول اللہ اے دروازے کس وقت تو کس وقت تک کھلے رہندے؟ میرے آقا نے فرمایا جی میں سورج غروب ہوندا ہے نا اے خیر دے دروازے کھل ویندے، اور فجر دی پو پھٹن تک اے دروازے رب العالمین دے کھلے رہندے۔ تے جڑا اس رات نو بھی سہ گیا اس تو وڈا بدبخت کوئی نہیں، اس تو وڈا نادان کوئی نہیں، اس تو وڈا بد نصیب بد قسمت کوئی نہیں۔ سنگیوں میں آتا اور کچھ بھی نہ کر سکو نا، اس رات نو صرف 2 رکعت نفل ادا کر لو، لوگاں دے سامنے اتھرو وہون والے ہوں، لوگاں دے سامنے دکھ سناون والے ہوں، کدی اللہ رب العالمین دی بارگاہ چ جھک اتھے جا کے اپنے اتھرو وہا۔ میرے آقا نے فرمایا دن قیامت دا ہوئے گا کلو عین باقیتن یوم القیامہ، ہر اکھ قیامت والے دن روندی پئی ہو سی، لیکن کچھ اکھاں اے جیاں بھی نے جڑیاں اس دن بھی مسکرا رہی ہوں۔ عرض کی تھی حضور کیڑی کیڑی آنکھیں؟ جوان برا میرے سجے کھبے بیٹھے۔ نمبر 1 میرے آقا نے فرمایا غدت عن محارم اللہ، جیڑی آنکھ کدی غیر محرم مال نہ اٹھے۔ آج جوانوں ساڑیاں اکھاں کتنیاں پاک نے، اگر تو غیر محرم مال نہیں ویدا تے ٹچ موبائل تے بے حیائی ویکھ رہے ہیں، فحاشی ویکھ رہے ہیں۔ سواد تے تائیں جدوں بھی کوئی فحاشی یا بے حیائی دی تصویر موبائل تے آوے تیرے دل وچ خیال ہونا چاہیدا کہ تو کسے ہور دا غلام نے، آمنہ دے لال دا غلام ہے، انہاں دا امتی ہے، انہوں ڈیلیٹ کر دے، کیونکہ اگر تیری اکھ ناپاک ہو گئی کل اسے اکھ نال تو رب العالمین دا دیدار کرنا ہے۔ اس اکھ نال کیویں دیدار کرے گا؟
آؤ سنو میرے کریم آقا دے غلام اکھ دا کتنا خیال کر دے. سالبہ بن عبد الرحمن میرے نبی دا ایک غلام ہے. آپ جا رہے رستے جانیا جان کے نہیں ویکھیا ایک انصاری عورت غسل پئی کر دی. انہاں دی اچانک اکھ اٹھ گئی. جویں ویکھیا تے دل وچ خیال آیا کدائیں آمنہ دے لال تے قرآن نازل نہ ہو جاوے, کدائیں میرے گناہ دا پتہ نہ لگ جاوے. لوگو اتنا روئے. علماء کو لو پوچھو, اپنے گھر نو چھوڑ دیتا, پہاڑاں دے اندر چلے گئے. ساری رات غار وچ بیٹھ کے رو کے اپنے رب نو راضی کر دے رہے. یا اللہ میں جان کے تے نہیں ویکھیا, میرے آقا نے فرمایا ایک آنسو وہ ہوندا ہے جڑا کسے دکھ دی وجہ تو اکھ چوں نکلے, ایک اتھرو وہ ہوندا ہے جڑا غم دی وجہ تو نکلے, ایک اتھرو وہ ہوندا ہے جڑا تکلیف دی وجہ تو نکلے, ایک اتھرو وہ ہوندا ہے جڑا اکھ چوں خوشی دی وجہ تو نکلے. لیکن ایک قیمتی آنسو نہیں, قیمتی آنسو وہ ہے جڑا اللہ رب العالمین دے خوف دی وجہ تو اکھ چوں نکل جائے. سرکار نے فرمایا جس اکھ دے وچوں مکھی دے سر دے برابر بھی ایک اتھرو ٹپک گیا, میرے آقا نے فرمایا اللہ کریم اس اکھ تے اس جسم تے جہنم دی اگ نو حرام فرما دیتا ہے. ذرا اونچی آواز نال کہو سبحان اللہ. آؤ نا میرے مسلمان بھائیوں توجہ کرنا, اللہ دا قرآن کی یادہ میں فیہا یفرق کل امر حکیم. آؤ نا میرے آقا دے غلامو, خوش نصیبو نوجوان جڑا اج دی رات اپنے رب دی بارگاہ چ جھک گیا ہے, اج دی رات اپنے گناہاں دی معافی لے گیا ہے. حضرات جی وقار میں سالبہ بن عبد الرحمن دی گل پیا کرنا وا, جنہ دی اکھ اٹھی ہے انصاری عورت تے پئی ہے. جدوں نگاہ پئی ہے دل دے اندر خیال آیا ہے کدائیں آمنہ دا لال ناراض نہ ہو جاوے, کدائیں رب العالمین ناراض نہ ہو جاوے. لوگوں علماء نے لکھے آئے پہاڑاں دے اندر چلے گئے نے, غاراں دے اندر چلے گئے نے, رو رو کے اپنے رب دی بارگاہ جا دینے اے مولا میں جان کے تے اکھ نہیں چاہیے. میاں صاحب نے تائیں تے لکھے آسی کہ جنہ دلاں وچ عشق سمایا اتے رونا کم انائی اٹھ دے رو دے اوے بیندے رو دے اتے رو دے چل دیا رائی. میرے بھائیوں توجہ کرنا, زندگی دا کوئی پتہ نہیں ہے, پتہ نہیں زندگی دوبارہ رات آوے یا نہ آوے. ایڈی مقدر علی رات ہے, خوش نصیبوں لوگ نے جڑی اس رات دی قدر کر گئے. لوگوں سالبہ بن عبد الرحمن ہزاروں قطار رو رہے نے. دن گزر دے گئے. آمنہ دے لال نے فرمایا, میرے آقا نے فرمایا اینا سالبہ, میرا سالبہ کتھے ٹر گیا ہے. عرض کیتی ہے سونا ملدا کوئی نہیں. میرے آقا نے فرمایا او سلمان, او میرا عمر میرے نزدیک ہو. جناب فاروق اعظم تے سلمان فارسی چل دے میرے آقا دی بارگاہ. میرے آقا نے فرمایا جلدی کرو, میرے سالبہ بن عبد الرحمن تلاش کر کے لائے ہو. اوہ میرے نبی دے غلامو جناب امیر المومنین فاروق اعظم جناب سلمان فارسی چل دے جنے ویلے پہاڑاں دے اندر پہنچے نے, اگو ایک چھیڑو دے نال ملاقات ہوئی ہے. آپ نے فرمایا ایتھے کوئی نوجوان ویکھیا یا کوئی نہ. انہیں جواب دیتا ہے اے امیر المومنین ہوری کسے نو نہ جاندہ. ایک غار دے اندر ایک جوان ہے جڑا اتنا روندا ہے
روندا ہے او دے رون دی وجہ تو میرا دل بھی نرم ہو گیا ہے. آپ نے فرمایا مینوں اسے نوجوان دی تلاش ہے. اوے کریم پور دے غیرت مند نوجوانوں جدوں جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ چلدے چلدے سالبہ دے کول گئے نے. جدوں سالبہ نو ویکھیا ہے سجدے دی حالت وچ پئے نے رو کے آدے نے مولا میرے گناہاں نو معاف کر دینا. جناب فاروق اعظم نے فرمایا سالبہ جلدی آ ساڈے نال آمنہ دے لال بلا رہے نے. ارے سالبہ بن عبد الرحمن چلدے چلدے جدوں میرے آقا دی بارگاہ دے اندر پہنچے نے میرے آقا نے فجر دی نماز پڑھائی ہے. جویں میرے آقا نے سلام پھیرے آئے سرکار نے فرمایا اینا سالبہ اینا سالبہ میرا سالبہ کتھے ہے. سالبہ نے ہاتھ جوڑ کے عرض کیتی ہے سونا تواڈا غلام آ گیا ہے تواڈا نوکر آ گیا ہے تواڈا خادم آ گیا ہے. میرے آقا نے فرمایا اے سالبہ روندا کیوں ہے؟ عرض کردے نے سونا ایک بڑا گناہ ہو گیا ہے میں غیر مارا مال نگاہ اٹھا لئیے. میرے آقا نے فرمایا گھبرا نہیں تیرا گناہ بڑا ہے یا میرے رب دی رحمت بڑی. حضرات جی وقار میرے آقا نے فرمایا سالبہ میں ایک گل دا جواب دے تیرا گناہ بڑا یا اللہ دی رحمت. فرمایا سونیا اللہ دی رحمت بڑی ہے. میرے آقا نے فرمایا میں تینوں ایک دعا سکھانا وا ہر نماز تو بعد او دعا پڑھی کر. کیڑی دعا ہے؟ ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار. اللہ اکبر کبیرہ. میرے آقا دا غلام اتنا شرمندہ ہے. آج کل دے نوجوان بھی بیٹھے ہو ہے کوئی آج کل دور دے اندر اے جا جوان ملدا ہے جڑا دعویٰ کرے میری آنکھ پاک میرا جسم پاک. او نوجوانوں اپنی جوانی برباد نہ کر اپنی جوانی پاک بنا کے جاؤ. کل رب العالمین دی بارگاہ چکیڑا منہ لے کے جائے گا. لوگوں سالبہ بن عبد الرحمن اتنا شرمندہ ہوئے آپ نو بخار ہو گیا. 8 دن تے 8 راتاں 4 پائی تے گزاریاں. دن گزر دے گئے. ایک دن میرے آقا نے فرمایا اے میرے غلاموں جلدی آؤ سالبہ دا پتہ کر کے آویے. میرے آقا چلدے اپنے غلام دے کول گئے نے. جویں میرے آقا سالبہ دے کول پہنچے نے آمنہ دے لال نے سر نو چکے آئے. جویں آمنہ دے لال نے سر نو چکے آئے سالبہ نے اکھ کھولی ہے. سالبہ دی نگاہ آمنہ دے لال دے چہرے تے پئی ہے. میرے آقا نے فرمایا سالبہ تیرا کی حال ہے؟ عرض کردے نے سونا اللہ کولو معافی دی امید ہے اللہ کولو معافی دی امید ہے. تھوڑی جی دیر گزری ہے سالبہ نے چیخ ماری ہے ارے روح پرواز ہو گئی ہے. اوہ لے او یار حوالے رب دے اتے لمبی پئی ہے جدائی اور رب ملایا تے پھر ملا گے تے خور امید نہ کائی. 8 دن تے 8 راتاں 4 پائی تے گزار کے سالبہ دی روح پرواز ہو گئی. ہن اگلے جملے بڑی محبت والے نے ضائع نہ کرے. سرکار نے فرمایا جلدی کرو میرے غلام دے کفن دفن دا انتظام کرو. غسل دیتا گیا کفن دیتا گیا قبر تیار ہو گئی. ہن تھوڑی جی توجہ میرے حال کرنا. سالبہ دا جنازہ اٹھیا. جس ویلے جنازہ اٹھیا نا سارے جنازے نال چل دے پے تے آمنہ دا لال اڈیاں چاہ کے پیا چل. سرکار پنجیاں دے بال چل دے پے. جس ویلے دفن کر کے واپس آئے نا تے سارے صحابہ نے صلاح کی تھی کہ
کہ سرکار نو اگے بھی بڑے بڑے جنازیاں چ ویکھیا لیکن سرکار انج نہ چل دے جویں اج پہ چل دے سارے اکٹھے ہو کے میرے آقا دی بارگاہ حاضر ہوئے آکھیا ہے کہ یا رسول اللہ ایک سوال پوچھنا چاہنا میرے آقا نے فرمایا پوچھو اللہ اکبر کبیرہ میرے نبی دے غلامہ نے کیڑا سوال کیتا ہے یا رسول اللہ بڑے بڑے جنازیاں دے اندر ویکھے آئے لیکن اج بڑی عجیب کیفیت ہے آپ اڈیاں چاہ کے ٹردے پے ہو میرے آقا مسکران لگ پے نے میرے آقا نے فرمایا اے میرے غلاموں میں تو انو کیا دسا آج میرے سالبہ نے ایڈی سونی توبہ کی تھی ہے اتنی پیاری توبہ کی تھی ہے آج اللہ دے ملائکہ بھی جنازے دے اندر آ گئے نے اتنی جگہ نہ کہ آمنہ دلال اپنا قدم زمین تے ٹکا لویا تو انو نظر نہیں آئے لیکن میں اللہ دا رسولہ میں اپنی اکھاں دے نال ویکھے آئے آج اللہ دے ملائکہ جنازے دے اندر آ گئے لوگوں پتہ چلے آئے جڑا جوانی دے اندر توبہ کر جائے اپنے رب نو راضی کر جائے اللہ دی قسمیں او دے جنازے دے اندر صرف انسان نہیں بلکہ اللہ دے ملائکہ بھی آ جایا کر دے اسی واسطے عاشق نے جملہ لکھے آئے کہ ڈیڑے کہندے سی مرا گے نال تیرے آجے ناوی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سندیدنا دن راتی ہو آجے ناوی باریاں ماریاں نے تے جدوں باغ اندر خزانے یارو وال کھولے تے پنچھے اڑ گئے مار اڑا ریا نے محمد بوٹیا اور جھوٹا اے جگ سارا ہو او کملی والے دی سچیاں یاریاں نے محمد بوٹیا جھوٹا اے جگ سارا او کملے والے دی سچیاں یاریاں نے اور اس رات نو ہر بندے دی بخشش ہو سکتی ہے لیکن کچھ اے جے نہیں جنہ دی اس رات نو اگر توبہ نہ کرن تے انہاں دی بخشش کوئی نہیں نمبر 1 جادوگر جڑا لوگاں تے جادو کرن والا نمبر 2 کاہن جڑے لوگاں نو ناویں کڈ کے دیندا نمبر 3 جڑا شرابی ہے نمبر 4 جڑا زانی ہے نمبر 5 جڑا ماں پیو دا نافرمان ہے او دی بخشش کوئی نہیں میں صرف اشارہ کراں گا وقت نہیں بس میں تقریر نو سمیٹن لگا کئی میں جوان ویکھے ٹور پوندے پیر صاحب تعویز دیو بھائی کیوں گھر وچ سکون کوئی نہیں گھر وچ بڑی پریشانی ہے دعا آیا جی تعویز دیو کیوں جی گھر وچ برکت کوئی نہیں میں آکھیا جھلیا ساریاں تو وڈا پیر ساریاں تو وڈا مرشد تیرے گھر دے وچ بیٹھا ہے تو خیال ہی کوئی نہیں کیتا انہیں آکھیا جی سمجھ نہیں آئی میں آکھیا ساریاں تو وڈا پیر تے ساریاں تو وڈا مرشد تیرے گھر وچ ایک تیری ماں ہے تے ایک تیرا باپ ہے کدی انہاں کولوں بھی دعا لئی نہیں الحمدللہ میں پیراں دے خلاف نہیں
لیکن اج کل دکانداری زیادہ ہو گئی. الحمدللہ جس درگاہ دا فیض ہے انہاں لوگاں نے کام کر کے وکھایا. میرے پیر جسٹس حضور زیال امت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ آستانہ علیہ بھیرا شریف, انہاں لوگاں کو نظرانے نہیں لے. انہاں لوگاں نو آکھیا کہ سن اپنے بچے دیو اساں انہاں نو عالم دین بنا لیے, انہاں نو عالم دین بنائیے. تے لوگ ٹر پوندے پیراں کول تعویذ لین تے تھوڑا جہا بچہ ایم فل پی ایچ ڈی دی ڈگری کے لے لیندا ہے, اپنی ماں تے باپ دا تعارف کراونا گوارا نہیں کردا. غلطی نال اگر باپ شہر وچ اپنے پتر نو ملن ٹر ونجے نا, ناراض نہ ہوئے تے او آدا ابا تو ایتھے کدے آ گیا دھوتی بن کے, میری تے تو بےزتی کرا دیتی. یار باپ باپ ہوندا, کدی بھی باپ تبدیل ہو سکدا نہیں. پوچھو علماء کو, اہل علم لوگ بیٹھے ہو. میرے آقا نے فرمایا ردر رب فی ردل والدے, لوگوں رب دی رضا والدین دی رضا دے اندر ہے, رب دی ناراضگی والدین دی ناراضگی دے اندر ہے. ہما جنتوں کا و ناروں کا, اے ماں باپ تیری جنت بھی نے تیری دوزخ بھی نے. دل کر دئی تے انہاں دی خدمت کر کے جنت لے لے, دل کر دئی تے انہاں دی نافرمانی کر کے جہنم میں چلا جا. صرف 10 منٹ دی میری حاضری, توجہ میرے حضرات توجہ کرو. آج لوگ میں آدھا بھاویں عالم دین کیوں نہ ہوئے, بھاویں شیخ الحدیث کیوں نہ ہوئے, اگر ماں اور باپ اس تے ناراض ہے او دی تبلیغ دا کوئی فائدہ نہیں. اس گل نال ایگری ہو سارے, بولو تو صحیح ہے, او دی تبلیغ دا کوئی فائدہ نہیں. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ, اللہ دے جلیل القدر ولی نے, آپ کو کسی نے پوچھیا نا کہ سان 2 نشانیاں دسو, من یحب اللہ اور من یحبہ اللہ. ایک نشانی دسو جیڑا اللہ نال پیار کردا ہے تے جدے نال اللہ پیار کردا ہے. اسے گل تے میری گل مک وینی, توجہ میرے آپ نے فرمایا جیڑا اللہ نال پیار کردا ہے او دیاں 3 نشانیاں. کتنیاں نشانیاں؟ 3. اج ہر بندہ آدا جی میں تے اپنے رب نال پیار ہے, نہیں. با یزید نے جڑی نشانیاں بیان فرمائی, فرمایا نمبر 1, جیڑا بندہ رب نال پیار کردا ہے او دی پہلی نشانی یہ ہے, جدن بھی تو اون ویکھ سے نا, وَهُوَ مَشْغُولٌ بِعِبَادَتِهِ سَاجِدًا وَرَاكِعًا, ہر ویلے اپنی عبادت وچ مصروف ہو سی, یا سجدہ کردا پیا سی یا رکوع پیا کردا ہو سی. پہلی نشانی. دوجی نشانی آپ نے فرمایا وَإِنْ عَجَزَ عَنْ ذَلِكَ اسْتَرْوَحَا إِلَى ذِكْرِ اللِّسَانِ, جو عبادت کردیاں تھک جاوے نا, موڑ بہ کے زبان نال رب دا ذکر شروع کردا ہے. تیجی نشانی کہ اگر زبان تو بھی تھک جاوے, استروحا الی ذکر القلب والتفکر, پھر اپنے دل وچ اپنی فکر وچ اپنے رب نو یاد کردا ہے. انہیں آکھیا با یزید تے نشانی پتہ لگ گئی جڑا بندہ رب نال پیار کردا ہے. ہن نشانی دسو اس بندے دی جے نال رب پیار کردا ہے. توجہ ہے, آپ نے فرمایا او دیاں بھی 3 نشانیاں. پہلی کیڑی ہے؟ شفقتن کا شفقت الشمس, او دے اندر رب شفقت انج رکھدا ہے جی میں سورج وچ رکھی. سورج غریب دی کوٹھی تے بھی چمکدا ہے تے امیر دی کوٹھی تے بھی. نمبر 2, وتوادعن کا تواضع الارض, اللہ انہوں آجزی انج عطا کردا ہے جی میں زمین نو آجزی دیتی, زمین دے اوتے امیر بھی ٹردا ہے غریب بھی. تیجی نشانی آپ نے فرمایا کہ سخاوتن کا سخاوت البحر, اللہ انہوں سخاوت انج عطا کردا ہے جی میں سمندر دی سخاوت ہے. سمندر چو ایک ڈول بھارتاں بھی فرق کوئی نہیں, لکھاں ڈول بھارتاں بھی فرق کوئی نہیں. تے با یزید نو مقام کیویں ملیا؟ آپ حضرات نو پتہ ہے, کسی نے پوچھا با یزید تو ان مقام ولایت کیویں ملیا؟ آپ نے فرمایا بھائی کئیاں نو مقام ولایت ملے ہی چلے کٹ کے, کئیاں نو مقام ولایت ملے ہی کثرت دے نال تسبیح پڑھ کے, کئیاں نو مقام ولایت ملے ہی کثرت دے نال ذکر کر کے. اگر رب العالمین نے مینوں مقام ولایت عطا کیتا ہے تے اپنی ماں دی خدمت کر کے عطا کی. اج ماں نال والے کمرے چ پانی منگدی ہوئے تے پتر آدا میری نیند ڈسٹرب نہ ہوئے. افسوس دی گل ہے یار, 7 پتراں نو ایک ماں پال لیندی تے 7 کولو ایک ماں نہیں.
میں اپنی گناہگار اکھاں نال ویکھیا لوگ جھگڑ دین ایک آدھا ماں نو تو گھر لے جا دوجا آدھا تو لے جا میرے نال حساب کر میں ماں تے اتنا خرچہ کیتا میں اتنی دوائی لے کے آیا او ظالمو تو اس وقت نو بھول گیا ہے تو بیمار ہوندا ہے تے ماں نو راتی نیند نہ ہوندی آؤ نا میرے مسلمان بھائیوں آخری گل کردا پیا وا حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولوں جدوں کسے نے پوچھیا با یزید تہانوں مقام ولایت کیویں ملیا ہے آپ نے فرمایا ایک دن میری ماں نے میرے کولوں پانی منگیا ہے جدوں پانی منگیا ہے میں گھڑے دے کول گیا جویں گھڑے نو الٹایا ہے پانی کوئی نہیں اس ویلے موٹراں دے دور کوئی نہ بجلی دے دور کوئی نہ ارے با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے میں پانی لین واسطے کھوہ تے چلا گیا وا جنے ویلے پانی لے کے آیا وا کی ویکھیا ہے میری ماں سو گئی ہے میں پانی دا پیالہ ہاتھ تے رکھیا ہے اپنی ماں دے سرانے کھلو گیا وا اوے کریم پور دے غیرت مند نوجوانوں پوری رات گزر گئی ہے لیکن فرما بردار بیٹا ماں دے سرانے کھلوتا رہے آؤ ادو فجر دی آذان دا ویلا ہویا مؤذن نے آذان دیتی ہے اللہ اکبر اللہ اکبر با یزید بستامی دی ماں جاگی ہے جدوں با یزید بستامی دی ماں جاگی ہے انہیں آکھیا میرے لال پانی دا پیالہ رکھ دے میں آئے پوری رات نہ جاگے آئے پوری رات نہ کھلو میں آئے اوے جوانوں جملہ ضائع نہیں کرنا جنا جملہ با یزید نے فرمایا ہے آپ نے فرمایا ہے اے میری ماں میری غیرت گوارا نہیں کر دی ماں پانی منگے میں سامنے موجود نہ ہوا اللہ اکبر کبیرہ اج بیوی دیاں ڈیمانڈاں واسطے تیرے کول پیسہ ہے بیوی دے خرچے واسطے تیرے کول پیسہ لیکن ماں آکھے میرے پترا اے چیز میں نو چاہی دیئے تو اگو آکھے ماں ہر ویلے منگ دی رانی ہے او میرا ویر یاد رکھ خوش نصیب و نوجوان ہے جڑا ماں باپ دا فرما بردار ہے جڑے ویلے با یزید نے گل کیتی ہے لوگوں ماں دی اکھاں چوں آنسو جاری ہو گئے ماں نے ہاتھ چاہ کے دعا کیتی ہے اے میرے اللہ میں اپنے بیٹے تے راضی ہوں تو بھی راضی ہو جا غیبی آواز آئی ہے اے با یزید اگے تو عام بندہ ہے اج تو بعد ساڈا نیک ولی بن گیا اوے لکھاں ساک نے بندے وچ دنیا تے کوئی ساک نہیں مادے ساک ورگا او پتر بھاویں زمانے دا ولی ہووے او نیو ماں دے پیران دی خاک ورگا کدائیں گھر جب ہے نا تجربہ کریا جنہ دے والدین زندہ نے اولاد ناس کے اسی نا ابا آج کھان واسطے کی لے کے آئے ہیں گھر علی پوچھی آج بھائی کتنے دی دیار لائی ہے 1000 دی یا 1200 دی تے بڑھی مائی کھونڈے دے سارے پتر دا متھا چوم کے آکسی اور میرے لال صبح تو لے کے شام تک مزدوری کردہ رہے ہیں کچھ کھادا بھی ہے یا کوئی نہ اے تے جس ویلے ماما مار ونجن دعاواں اللہ تعلق دعاواں اللہ رشتہ ختم ہوئے بندے نو اس ویلے پتہ لگدا ہے رب کعبہ دی قسم ہے کوئی گھر بسم اللہ بھی کوئی نہیں کردا کوئی بھی نہیں کردا اے ماں پیو مرے تے لوگ آدن نہ رو میں تیرا باپ ہاں میں تیری ماں جڑا لوڈ جڑا نکھرا جڑا ناز ماں پیو برداشت کردا ہے کوئی نہیں اور حضرات آج دی رات دا میسج لے کے جاؤ اس رات نو ضائع نہیں کرنا اس رات نو ساری رات نہ جاگ سکو تے کچھ رات ضرور عبادت کرے ہے میرے آقا دا فرمان ہے اس رات اللہ اتنا مہربان ہوندا ہے کہ عرب دے وچ ایک قبیلہ بنو کلب قبیلہ جنہاں کول بکریاں چوکھیاں سرکار نے فرمایا اس رات نو جڑا عبادت کردا ہے نا او دے گناہ بنو کلب قبیلے دی بکریاں دے جسم دے والاں تو بھی زیادہ ہون اللہ معاف فرما چھڑدا ہے ایڈی عنایات ایڈی نوازشات تے کئی بیلی آدن کے مر گئے اسے تے پیچھے اولاد ہے او سن بخش لے سی
اللہ ہر کسی دی اولاد نو نیک بناوے، سارے دی اولاداں نیک نہیں ہونیاں۔ ایک بہت بڑا تاجر آ جڑا انگور بڑے شوق نال کھاندا، ایک دن انہیں اپنے نوکر نو بلایا، 2 کلو انگور انہیں گھر بھجوائے، چلا گیا۔ جس ویلے چلا گیا نا تو شام نو واپس آیا، بیوی نے کھانا آگے رکھیا، توجہ میرے آل، جس ویلے کھانا آگے رکھیا تے انگور کوئی نہ، انہیں آکھیا انگور کتھے گئے؟ انہیں آکھیا جی کچھ تہاڈی اولاد نے کھا لے تے کچھ اساں چکھ لے۔ انہوں بڑا غصہ آیا، اٹھیا، انہیں الماری کھولی، تاجر آ بہت بڑا، کئی فیکٹریاں دا مالک آ، انہیں پیسے کڈے، سب تو پہلے جا کے پراپرٹی ڈیلر نو ملیا، ایک پلاٹ خریدیا، پھر انہیں انجینئر ٹھیکیدار نو بلایا، انہیں آکھیا جلدی کرو اتھے مسجد بناؤ۔ جس ویلے واپس آیا نا تیسرے دن بیگم سوال کر دی، حضور اس دن کھانا تو آڈے سامنے رکھیا تے ناراض ہو کے ٹر گئے ہو، کی گل ہے؟ انہیں آکھیا میں اگے کھانے دا انتظام کرن گیا۔ اس آکھیا گل سمجھ نہیں آئی۔ اس آکھیا جھلیے 4 دانے انگوراں دے، 4 دانے انگوراں دے تو میرے واسطے رکھ نہیں سکی، میرے مرن تو بعد تو میں کی پڑھ کے بخشنا؟ تے جونیاں اپنے ہاتھ نال اپنی آخرت سنوار جاؤ، اپنا اگلا جہان سدھا کر جاؤ۔ اس گل تے نہ رہو کہ پیچھے اولاد، اللہ ہر کہنو نیک اولاد دے وے، ساڈی دعا ہے اولاد نیک ہوئے، ماں پیو نوں بڑا سکھ ہوندا، لیکن سارے دی اولاد نیک کوئی نہیں ہوندی، کسی وقت بھی اے چیز بدل سکدی ہے، کام بدل سکدا ہے۔ اپنے ہاتھ دے نال صدقات و خیرات کر کے جاؤ۔ اللہ کریم تہاڈی میری حاضری قبول و منظور فرمائے اور اپنی زندگی سونی گزار کے جاؤ، اپنے علاقے دے اندر، اپنے معاشرے دے اندر۔ جس ویلے جنازہ اٹھے نہ کوئی انج نہ آکھے کوئی بغیرت زانی شرابی لچا لفنگا مر گیا، میں آدھا زندگی انج گزار کے جا، جس ویلے تیرا ان جنازہ